بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال آ سجنو جی، مترو، ٹھیک ٹھاک ہو؟ امید کردے آں کہ سارے اللہ دے فضل نال بالکل تسی ٹھیک ٹھاک ہووو گے۔ اج جناب کافی دناں توں بعد، مطلب کہ پنجاں چھیاں دناں توں بعد صبح صبح جناب والا دھپ دا آغاز ہو گیا، دھپ نکل آئی اے۔ بہت ہی جناب والا خوبصورت موسم اے۔ تے اج ساڈے کم دی روٹین ایہہ اے کہ جناب کل بارش وی سی تے کٹر نہیں چل سکیا، کچھ ویرک وورک ٹٹے دے، اوہ سدھے پدھرے کیتے نیں۔ تے اج جناب والا اسی مال کترنا پچھے جناب چٹا، بہت زیادہ چٹا مال جناب جمع ہو گیا دا۔ اور ساڈے کول چھت اتے جناب والا پاپڑی وی بہت زیادہ جمع ہو گئی اے۔ ایہہ تسی دیکھ رہے ہو کہ جناب ایہہ ساری جیہڑی اے نا، ایہہ پاپڑی لگی ہوئی اے، ایہہ وی پاپڑی اے، اوہ وی پاپڑی اے۔ اتے جناب گرین مال اے تے تھلے کل نا سیل پوری کرن والی سی، اوہ تھلے کل سیل پوری کیتی اے۔ تے اج انشاءاللہ ساری دیہاڑی امید اے کہ دھپ نکلے گی۔ اور جنی ساڈے کول جمع اے نا، مطلب پچھلے ہفتے دی تقریباً دھپ نہیں نکلدی تے مال بہت زیادہ جمع ہو جاندا رہیا۔ انشاءاللہ العزیز اج ساری جمع وی مکانے آں اور کوشش کراں گے کہ پچھلے ٹائم گڈی وی لوڈ کراں گے۔ اور انشاءاللہ ڈیلی بیس دی اج جنی وی اپڈیٹ ہوئے گی، جنی وی ایکٹیویٹی ہوئے گی، انشاءاللہ ایسے ولاگ اندر اپلوڈ کیتی جائے گی۔ لو جناب، کنویئر گاں کر دتی اے تے بالکل مال جی سدھا وچ ڈگے گا۔ ہن جناب ایدھر لانا جناب والا نا گیئر، ایدھرلا گیئر تھوڑا خراب ہو گیا دا تے ایتھوں پٹ کے لایا سی اودھر، تے اوہنوں ہن اوتھوں کھول کے تے لانا اے ایہہ جیہے والے کٹر تے۔ تے ایہو جیہی صفائی کرو یار تسی۔ مگر میں چٹا مال سٹنے آں، فیر چلانے آں۔ منیا، چھیتی چھیتی گھول بچیا، چھیتی چھیتی۔ وال بند کیتا، ٹھیک ہو جاندا، پھر رہن دے۔ کھولو استاد جی، کھولو۔ ایہدا دوجا وی صحیح کرانے آں اج، اوہنوں وی چیک کرانے آں کی معاملات نیں ایہدے۔ اسی جناب ایہدا کنکشن کھولنے آں۔ لو جناب، چھت تے نا چٹا مال، چھ سوتر پاپڑی جیہڑی اے اوہ پا دتی اے۔ ساڈے کول نا چھ سوتر پاپڑی بہت زیادہ جمع اے، کیونکہ پچھلے دناں چ بارشاں رہیاں نیں، مال شال سکایا نہیں گیا تے بہت زیادہ مال جیہڑا نا جمع ہویا پیا۔ اپر والی چھت تے جناب پا دتا گرین مال۔ گرین مال ساڈے کول تقریباً دو سکائیاں نیں، اج انشاءاللہ وی مک جائے گا۔ اور دو تن لڑکیاں نے جناب والا چلا دتا کٹر تے دوپہر دا کھانا انشاءاللہ کرنے آں تیار۔ لو جی، اج اسی دوپہر واسطے جناب والا ورکراں واسطے پکا رہے آں جناب آلو، تے ایہدے وچ یا تھوڑا گوشت پا لواں گے یا آنڈے پا لواں گے۔ تے فی الحال جناب تڑکا بھن رہے آں۔ ایدھر جناب والا ہری مرچ، ٹماٹر، ادرک وغیرہ کٹیا ہویا تے تڑکا بھن رہے آں جناب۔ ایہہ جناب سیٹھ ساڈا خدمتاں کر رہیا بہت زیادہ۔ مینگو دا اور تے کیلے دا شیک آ گیا جناب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اسی جناب ورکراں واسطے کھانا خود جیہڑا نا اپنی فیکٹری چ پکانے آں، تاکہ اپنے ہتھ دا جیہڑا کھانا پکنا نا پتہ ہوندا کہ صاف ستھرا ہوندا اے۔ ہوٹلاں والا کھانا جیہڑا ہوندا تے اوہ وی صاف ہی اے، لیکن اوہدے وچ لون مرچ مصالحہ زیادہ ہوندا اے تے اوہ فیر کھان نوں دل نہیں کردا۔ اپنے حساب نال لون مرچ جیہڑی اپنے حساب نال پائی دا اے۔ جیسا کہ جناب والا ادرک، ٹماٹر، لہسن وغیرہ تے کٹیا ہویا، پیاز جناب والا تڑکا واسطے بھن رہے آں۔ ایدھر جناب آلو شالو جناب کٹے ہوئے نیں، ایہدے چ یا گوشت پاواں گے تے یا فیر ایہدے چ آنڈا پاواں گے۔ لو جناب، تڑکا جناب براؤن ہو گیا، وچ ہری مرچ، ٹماٹر وغیرہ، لال مرچ سٹ دتی اے۔ ہن ایہنوں تقریباً 5-10 منٹ واسطے ہلاواں گے، فیر آلو پیاز جیہڑا نا کٹیا وچ سٹ دیواں گے۔ نال قیمہ چلن لگا جی، گوشت۔ ایہہ دیکھ لو، مٹھیاں مٹھیاں بوٹیاں وی وچ۔ ایہہ دیکھ لو، وچ بوٹیاں وی آ گئیاں۔ آلو جناب ایہہ سٹ دتے نیں تے گوشت جیہڑا نا اوہ اک 10 منٹ بعد سٹنا۔ ذرا آلو پہلاں تھوڑے ہارے نا براؤن شراؤن ہو لین تے گوشت فیر جیہڑا نا بعد سٹاں گے۔ ہانڈی جناب والا ہو گیا ریڈی تے آئے آں جناب چھت تے۔ اک پور جیہڑا نا تھلے سٹ دتا تے دوسری واری جیہڑا چھت تے مال لگے آں پان، کیونکہ جمع بہت زیادہ سی سکائی والی تے ایہہ ایدھر والا مال تھوڑا تقریباً رہ گیا تے تھوڑا جیہا اوہ رہ گیا۔ اتے گرین مال سکا پیا تے گرین وی تھلے سٹ لیا، وائٹ فی الحال تھلے سٹیا۔ تے ہن اک پور ہور پا دینے تاکہ اج دھپ بہت ہی زبردست لگی دی اے، جنی ساڈی جمع جمع اے نا اج مک جے۔ شاباش، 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 شاباش۔ لو ہاں جناب، اج نا تیسری واری چھت تے مال سکائی واسطے پا دتا اے۔ دو واری پا کے تے تھلے سٹ کے نا بھر لیا تے تیسری واری چھت تے نا مال سکائی واسطے پا دتا اے۔ دوجی سائیڈ تے منڈیاں نے گرین کٹر وی چلا دتا اے۔ تے جیسا کہ پہلے دسیا کہ مال بہت زیادہ جمع ہو گیا سی بارشاں دے کر کے، تے اس توں کر کے نا اج تیجی واری مال سکایا۔ دھپ وی بڑی شاندار زبردست قسم نکلی دی سی۔ اتے جناب گرین مال منڈے بھر رہے نیں تے پاپڑی انشاءاللہ جیہڑی اے نا اج امید اے کہ مک جائے گی۔ تے فی الحال جناب ایہدے نال ہی اج دا ولاگ کرنے آں ایتھے ختم۔ اپنے میزبان بندہ ناچیز اشفاق احمد نوں دیو اجازت۔ اپنا بہت سارا خیال رکھنا، دعاواں یاد رکھنا۔ فی امان اللہ، اوکے، اللہ حافظ۔